الحمد لله رب العالمين والعاقبة للمتقين والصلاة والسلام على سيد الأنبياء والمرسلين أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار بسم الله الرحمن الرحيم يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما جن میں مولا کریم نے رنگ لائے ایمیں ہور کوئی تے رنگ دا نہیں باویں جڈا بھی کوئی طاقتور ہووے اندے حکم اگے کوئی کھنگ دا نہیں تے غلے نال بھرے نے غدام کدرے اے کدرے کھان نو آٹا ڈنگ دا نہیں او یارو رب جیسا رب جیسا او یارو رب جیسا سخی غور کیڑا جیڑا دئی جاندے کدے منگدا نہیں
اے کون آیا جندے آیا بہارا مسکرا پیا بڑی محبت نال بلند آواز نال کو سبحان اللہ اے کون آیا جندے آیا بہارا مسکرا پیا کھلے نے پھول لتے کلیاں ہزاراں مسکرا پیا جنارا تو لنگ گئی سواری پیر مدنی دے جنارا تو لنگ گئی سواری پیر مدنی دے اور راواں بڑھ گئیاں جنت فضاواں مسکرا پیا ہر قسم دی حمد و ثنا بڑائی کبریائی شہنشائی بادشاہی اللہ سبحانہ و تعالی دی ذات ببرکت واسطے خاص ہے بے شمار لا تعداد درود و سلام سید الاولین والآخرین امام کائنات جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات اقدس تے ہون اللہ سبحانہ و تعالیٰ دا بہت احسان ہے کہ جس اللہ رب العزت نے سنو اپنے گھر اندر جمع ہون دی توفیق عطا فرمائی اس گاؤں دے غیور باشعور باوقار زندہ دل مسلمانوں اس مسجدی زندہ دل انتظامیہ خطیب و امام نمازی حضرات معامنین سب واسطے دعا گو ہاں کہ اللہ عمر اندر برکتہ عطا فرمائے برادر اصغر میرے بڑے ہی پیارے بھائی اویس عثمانی صاحب جڑے رابطے اندر رہے وقت لیا دعا کرو اللہ انہاں دے احباب جماعت نو اور اویس عثمانی صاحب نو اللہ صحت والی زندگی عطا فرمائے میرے تو قبل میرے بڑے ہی پیارے بھائی خطیب پاکستان محترم جناب فہیم وڈائی صاحب دی گفتگو سماعت فرما چکے ہو دعا کرو اللہ میرے شیخ دا وقت نکال کے آنا اپنی بارگاہ اندر قبول و منظور فرمائے تسی بڑی ہی محبت لے کے آئے ہو بڑے پیار نال تشریف لے کے آئے ہو حویلی لکھا تو میرے بھائی مدثر نظر صاحب آئے مدثر مجید صاحب اور انہاں دے باؤنہ تو بعد محترم جناب میرے بھائی کی نام سی اپنا عمیر صاحب اور الحمدللہ کئی ایسے چہرے نے جنہوں میں اگے بھی جاننا نام تو واقف نہیں میں دعا کر دینا شروع اندر دعا کرو جویں اللہ نے ایتھے کٹھیاں بٹھایا ہے اللہ کل قیامت والے دن محبوب دے حوض تے بھی کٹھیاں فرما دے وے اللہ اے پروگرام کرانا اللہ اس مجلس دا بیٹھنا اللہ ساڈا سنانا تواڈا سننا اپنی بارگاہ اندر قبول فرما لے دین اسلام اندر بہت بڑا کردار علماء دا ہے جڑا علماء ادا کر رہے نے یقین جانو میں سمجھنا کہ علماء دا بڑا حوصلہ ہے وقت نکال کے آندے نے سفر کر کے آنا پھر وقت نکال کے آنا دعا کرو اللہ علماء دا آنا بھی قبول فرمائے تواڈا بیٹھنا بھی قبول فرمائے بڑی ہی توجہ دی ضرورت ہے چند باتاں تواڈے نال کرنیاں نے انشاءاللہ نماز 5-10 منٹ اسی لیٹ پڑھاں گے گھبرانا نہیں اللہ سبحانہ و تعالی نے قرآن پاک اندر اللہ سورہ مؤمن دی آیت نمبر 60 اندر اعلان فرمان دے رہے توجہ کریا جے ذرا اللہ سبحانہ و تعالی قرآن پاک اندر اعلان فرمان دے نے فرمایا وَقَالَ رَبُّكُمُ ادْعُونِي أَسْتَجِبْ لَكُمْ إِنَّ الَّذِينَ يَسْتَكْبِرُونَ عَنْ عِبَادَتِي سَيَدْخُلُونَ جَهَنَّمَ دَاخِرِينَ
اللہ فرماتے ہیں وَقَالَ رَبُّكُمُ ادْعُونِي میرے بندیو تواڈے رب نے آکھیا ہے تواڈے رب نے آکھیا ہے کی آکھیا ہے وَقَالَ رَبُّكُمُ ادْعُونِي أَسْتَجِبْ لَكُمْ جدوں تواڈے تے مشکل وقت آ جائے جدوں تواڈے تے تنگیاں آ جان مصیبتاں گھیرا پا لین اللہ پاک فرماندے نے اس مشکل وقت اندر اللہ پاک نو آوازاں مارنیاں نے ان الذین یستکبرون عن عبادتی اللہ پاک نے دعا نو عبادت آکھیا ہے فرمایا جڑا ساڈی اس عبادت تو تکبر کردا ہے جڑا ساڈی اس عبادت تو اعراض کردا ہے اللہ پاک فرماندے نے جن نے ساڈی اس عبادت تو منہ پھیر لیا سَيَدْخُلُونَ جَهَنَّمَ دَاخِرِينَ اللہ فرماتے ہیں قیامت دا دن ہوئے گا اور ذلیل ہو کے جہنم اندر داخل ہو جائے گا اور سنن ابی داؤد اندر کتاب الصلاۃ 1479 نمبر روایت جامع ترمذی دی 324 نمبر حدیث رحمت کائنات نے فرمایا الدعاء هو العبادہ دعا ہی عبادت لوگو اللہ کو منگیا کرو اے منگنا اللہ پاک دی عبادت آواز مارنا میرے رب دی عبادت ایڈا آواز نہیں ماردا وہ اللہ پاک دی اس عبادت تو تکبر کردہ ہے دعا اللہ پاک کو منگیا کرو اللہ نو آوازاں ماریا کرو ایک تکبر کے بندہ رب کو منگنا ہی چھڑ دے وے بندہ اپنے مالک نو آواز مارنی چھڑ دے وے نبی رحمت علیہ السلام نے فرمایا مسند احمد دی 11,133 نمبر روایت ہے آقا فرماتے ہیں لیس فیہا اسم ولا قطیعۃ رحم دو چیزاں تو بندے دی دعا پاک ہونی چاہیے ایک گناہ دی دعا نہ ہوئے تے دوجا رشتہ داری نو توڑن دی دعا نہ ہوئے انہاں دو چیزاں تو پاک دعا نو اللہ پاک کدے بھی رد نہیں کر دے اللہ پاک کدے بھی ضائع نہیں کر دے آقا فرماتے ہیں دعا دیاں 3 قسماں نے اما ان تعجل لہو بندہ اللہ پاک کو دعا پیا کردا ہے یا تے اللہ فوراً عطا کر چھڑ دینے و اما ان یصرف عنہ من السوء اور دوسری دعا اے وے کہ بندہ اللہ پاک کو دعا پیا کردا ہے آقا فرماتے ہیں اللہ نو پتہ ہے یہ چیز میرے بندے دے حق اندر نہیں بہتر اس دعا دی وجہ تو اللہ والیاں تنگیاں تو نجات عطا کر دین دینے اللہ والیاں مصیبتاں تو نجات عطا کر دین دینے اور نبی پاک فرماتے ہیں تیسری قسم دعا دیئے بندے نے اللہ پاک کو منگیا دنیا وچ کچھ نہیں ملیا اللہ دی دعا نو محفوظ کر لیں دینے کل قیامت دا دن ہوئے گا اللہ انو جنت اندر جگہ زیادہ عطا کر دیں گے اے گا اللہ سونیا انیاں نیکیاں کیوں نہیں اے جنت اندر میں نو حصہ زیادہ کیوں مل گیا ہے اللہ فرمان گے میرے بندے دعوتنی یوم قضا و قضا اور دنیا اندر تو سانو آواز ماری سی تو سمجھیا کہ تیرا مالک پھل گیا ہے اسی پھلے نہیں میرے بندے اسی تیری دعا نو محفوظ کر لے آئے آقا فرماتے ہیں ایمان والا اس وقت کہے گا یا لیتنی لم یعجل لی دعان قطو آئے کاش کہ دنیا اندر میری کوئی دعا قبول نہ ہوندی اس لیے منگیا کرو میرے مالک کوڑو میرے خالق نو آواز ماریا کرنا مستدرک حاکم دی روایت بیان کریے جلد نمبر 2 صفحہ نمبر 162 اندر حدیث نمبر 1855 کا فرماتے ہیں الدعاء سلاح المومن دعا مومن دا اصل آئے مومن نو اپنا اصلیہ نہیں چھڑنا چاہیے مومن نو ہر وقت دعا کرنی چاہیے تنگیاں اندر مشکل خالات اندر اللہ فرماتے ہیں فَذْكُرُونِي أَذْكُرُكُمْ اے میرے بندے دنیا وچ تو سانو یاد کر لے اسی تینو یاد کرانگے میرے بندے تو اج
اس مسجد چ بہ کے ساڈا تذکرہ کرنا ہے اسی فرشتیاں وچ تیرا تذکرہ کرنے کملیا اور رب تیریاں انیاں سندا ہے ہوندا در چھڈ کے نہ جایا کر ہوندے در جا کسے دا در نہیں ہوندے در جا کسے دا در نہیں او ساری کائنات دا مالک ہے او ساری کائنات نو پالن والا عقیدہ تو ہی سمجھ کے لے جاؤ عقیدہ بنا لو کوئی نہیں اللہ دے سوا مشکل کو شائیاں کرن والا کوئی نہیں اللہ دے سوا حاجت روائیاں کرن والا کوئی نہیں اللہ دے سوا بگڑیاں بنان والا کوئی نہیں اللہ دے سوا ڈبیاں تارن والا اللہ کون ہے اللہ ہوئے جنہیں کنہ نو سماعت عطا کی دیئے اللہ ہوئے جنہیں اکھاں نو نظر عطا کر چھڑیے جنہیں زبان نو قوت گویائی عطا کر دیتی ہے جنہیں ہاتھی نو طاقتور بنا چھڑیا جنہیں تتلی دے پرم تے پرنٹ سجا چھڑے میرا مالک ہوئے جڑا سمندر دیا پانیاں وچ مچھلیاں نو ساتا کر دائے سبل چاریاں وچوں گاں دے تھنا دے اندروں سوید دودھ چلا رہے ہیں میرا مالک ہوئے جنہیں سب نو زہر عطا کر دیتی ہیں اور لوگوں عقیدہ بنا لو اپنا ساری کائنات دا مالک اللہ ہے اللہ دی قسمیں او کھلائے ہوئی نہیں کائنات اندر ہوندہ شریک میریاں بہنہ بھی پردے اندر سن رہیاں نے میری یہ بہنہ ایک سال بعد رب دا دار نہ چھڑیا کر اللہ نو چھڑ کے غیران وال نہ جایا کر کبوتران دے دانیاں دی مگر نہ جایا کر میزاران تو نمک نہ لے کے آیا کر اے نمک تینوں پتر نہیں دے سکتے اللہ عطا کرم تے آمن تے بڑھے ابراہیم نو 80-85 سالاں دی عمر اندر اسماعیل عطا کر دین او دین تے آوے تے ماں مریم نو بغیر خامن دے بچہ عیسیٰ عطا کر دے وے او عطا کرم تے آوے تے کئی سالاں دے اپنے بیمار نبی یوب نو شفاواں عطا کر دے وے او عطا کرم تے آوے تے یعقوب نیاں اکھیاں دی بنائی لٹا دے وے او عطا کرم تے آوے تے کنان دیاں کمیاں وچوں کڈ کے میرے یوسف نو مصر دا بادشاہ بنا دے او عطا کرم تے آوے تے مکے دی سرزمین تے پیدا ہون والے یتیم نو ساری کائنات دا پیغمبر بنا دے وے اسے واسطے جدوں میں سوال کرنا ہے رب کونوں کرنا ہے بڑی محبت نال کیا کرنا اے منگتے جو بھی منگتے نے اللہ ہی آپ دیندے نے اے منگتے جو بھی منگتے نے اللہ ہی آپ دیندے نے تمہیں اس کول منگیا کر دیوانے کو کہندے نے اے منگتے جو بھی منگتے نے اللہ ہی آپ دیندے نے جڑے لمحے اللہ تے ذکر تے اس دی یاد وچ گزرن دلانو منگدے نے اللہ ہی آپ دیندے نے تو سی گھبرانا نہیں پریشان نہیں ہونا اللہ نے میں نے اتنی آواز دیتی ہے کہ میں تھانوں ایویں بھی آواز سنا سکنا سپیکر بجلی چلی گئی پریشان ہو توجہ رکھو ذرا اللہ پاک فرماندے نے وقال ربکم ادعونی استجب لکم لوگو جدوں میں آواز مارنی ہے اللہ پاک نو آواز مارنی ہے جدوں میں پکارنا ہے اپنے مالک نو پکارنا ہے جدوں میں منگنا ہے اللہ پاک کو منگنا ہے صحیح مسلم اندر میرے پیغمبر نے فرمایا اللہ پاک فرماندے نے سارے میرے بندے گمراہ ہو گئے ہدایت ہوئے جنہوں میں اللہ نے ہدایت عطا کیتی ہے اللہ نے ہدایت ہوندے کول ہے اس لیے ہدایت کندے کولو منگنی ہے اللہ کولو فرمایا میرے سارے بندے برہنہ ہو گئے صرف لباس ہونے پایا جنہوں اللہ نے بنایا لباس کندے کولو منگنا ہے اللہ یار بولو ڈر دے اللہ کولو منگنا ہے اللہ پاک فرماندے نے میرے سارے بندے
भुखे ने खाना वो खांदा है जिन्हों मैं अल्लाह खाना खिलावा। इस वास्ते खाना किंदे कोलों मंगना है? अल्लाह पाक कोलों मंगना है। अल्लाह पाक फरमाते हैं मेरे सारे बंदे भुखे ने, और अगे फरमाया अगर सारी कायनात मिल के भी आ जावे मेरे कोलों मंगना शुरू कर देवे, अल्लाह पाक फरमाते हैं मैं सारी कायनात नू अता कर देवा। मेरे नबी आदम तो लेके कयामत तक आने वाला इंसान मेरे कोलों मंग लवे, सारी कायनात जमा हो जाए। अल्लाह पाक फरमाते ने मैं सारियां नू उन्हां दी ख्वाहिश के मुताबिक अता कर देवा। और लोगों मेरे खजानियों में चीनी भी कमी नहीं आएगी। जिवें सुई नू समंदर विच डबो दिता जाए समंदर दा किन्ना पानी खर्च हो जाएगा। वक़ाल रब्बुकुम उदऊनी अस्तजिब लकुम। अल्लाह पाक नू आवाज़ मारनी है। अल्लाह फरमाते ने कुरान पाक अंदर सूरतुन नमल दी आयत नंबर 62 मालिक ने फरमाया, अल्लाह फरमाते हैं अम्मन युजीबुल मुज़्तर्रा इज़ा दआहु व यक्शिफुस सूआ व यजअलुकुम खुलफाअल अर्ज़ अ इलाहुम मअल्लाहि क़लीलन मा तज़क्करून। अल्लाह फरमाते हैं कौन है जो बेबसां दी फरियाद नूं सुनदा है? कौन है जो बेसहारा दी सहारा बनदा है? कौन है जेड़ा सहारा बनदा है? अल्लाह तुसियों तुहाडे सिवा कोई नहीं दा। फरमाया जदों बंदा ना उम्मीदी दे समंदर विच होवे, जदों बंदा उस समंदर विच खड़ा होवे जिंदा किनारा नजर ना आवे, अल्लाह फरमांदे ने उदों असीं अपने बंदे दियां फरियादां नूं सुनने आ। ऐ कमलिया अज हालात चंगे ने, लोग तेरे कोल आके खड़े हो जांदे ने। एक वक्त आएगा हुस्न ते मरन वाले पिछे हट जाणगे, रुखसारां ते चरियां पै जाणगियां। कोई आए तेरे औहदे नूं वेख के, एक वक्त आएगा औहदे दी हबस खत्म हो जाएगी, लोग तेरे तो पीछे हट जाणगे। अद्धी रात दा वक्त हो गया, हड्डियां कमजोर हो गईयां, पंजियां ने तो जवाब दे छड़िया, हत्थां ने पकड़न तो जवाब दे छड़िया, कमर दा सरिया निकल गया। बुढ़ा बाबा पिया है चार पाई ते, अखियां विचों आंसू आ गए। अल्लाह मैनू सारे छड़ गए। आसमान तो आवाज आई मेरे बंदे तैनू सारे छड़ गए ने। अल्लाह मैनू सारे छड़ गए ने। फरमाया मेरे बंदे हुण कोई तेरे करीब नहीं आंदा, अल्लाह कोई मेरे करीब नहीं आंदा। आवाज आई आसमान तो, फरमाया नहनु अक़रबु इलैहि मिन हब्लिल वरीद। असी अज भी तेरे नेड़े आ, असी अज भी अपनी रहमत दा बुआ खोली बैठे आ, असी अज भी तेरे कदमां दी जात दे मुंतज़िर आ। मेरे बंदे आ जा तू अपने मालिक वाल। अल्लाह पाक नूं क्या कर गलतियां दे ढेर लैके अल्लाह तेरे दर ते आ गया, माफ कर दे मालिका मैं तेरा नाम पुकारिया। आसमान तो आवाज आई हाँ बंदे तू है आया, मैं बड़ा गफ्फार हाँ, तू गलती करके माफी मंग लई, हुण मैं तेरा यार हाँ, मैं तेरा यार बन गया। क्यों? वक़ाल रब्बुकुम उदऊनी अस्तजिब लकुम। मंडी सादक गाय तो आने वाले नौजवाना रब नू आवाज मारिया कर, कोई अल्लाह दे सिवा मुश्किल कुशा नहीं, बल्कि ज़माने जहलियत अंदर अंदाज को जिंज तरह दा है जेड़ा अपनी बीवी नू मां कह देंदा है, निकाह टुक जांदा है, तलाकां हो जांदियां ने, निकाह खत्म हो जांदा है, मियां ते बीवी अड्ड अड्ड हो जांदे ने, घर उजड़ जांदा है, वीरान हो जांदा है। ज़माना जहलियत दा रवाज इंज दा है, अंदाज इंज दा बन गया है। ते अद्धी रात दा वक्त है, कमली वाले दे दरवाजे ते दस्तक होया है। अम्मी ऐशा फरमातियां ने मैं दरवाजा खोलिया है, दरवाजा खोलिया वेखिया खोला मेरे दरवाजे
تے کھڑی ہے آندی ہیں شاہ میں نبی پاک نو ملنا چاہنیا میں آکیا خولا نبی پاک میرے حجرے اندر نے خولا اندر آ گئی ہے تے کہندی ہے سونیا میں تواڈے کلیاں نال کوئی گل کرنی ہے اللہ دے پیغمبر حجرے دے کونے اندر تشریف فرمانے امی فرما دیاں نے نال والے کونے اندر میں کھڑیاں خولا نبی پاک نو اپنے دکھ سنا رہی ہے مینوں اے نہیں پتا خولا کی پیاں دی ہے ہاں میں خولا دے رون دی آواز سن رہی ہاں تے میرے نبی فرماندے نے خولا میں کچھ نہیں کر سکدا جو کردا ہے رب کردا ہے سبحان اللہ خولا واپس پلٹیاں دی سونیاں جے تواڈے کول میری پریشانی دا حل نہیں پھر کوئی گل نہیں تسی نہیں سندے ہو وقال ربکم ادعونی میرا رب تے میریاں سندا سونے پیغمبر تسی نہیں سندے ہو تواڈے کول حل نہیں میرے مسئلے دا محبوبہ میرے خامد نے مینوں ماں کہہ دیتا ہے کچھ کرو نا خولا دانگن ہسدا وسدا نہ اجڑ جاوے سونیا خولا دے کر دیاں رونقاں نہ مک جاون کچھ کرو نا محبوبہ کوئی حل کڈو اور میں خولا اسی کچھ نہیں کر دے جو کر دے آسمان والا کر دے خولا ہجے تک قانون پرانا ہی ہے قانون نہیں اتریا اور کوئی منان والا تے ہووے میرے رب نو کوئی سنان والا تے بنے میرے رب نو سندا ہے سارے دیاں سندا ہے امی فرماندیاں نے خولا روندی ہوئی نبی پاک دے کولو واپس پلٹی ہے خولا روندی ہوئی واپس جا رہی ہے تے خولا رب نال کھڑے پہ گئی ہے آندی ہے ربا میں کوئی نہیں جانا تیرے بوبے نو چھڑ کے اللہ خولا نے تیرے دروازے نو نہیں چھڑنا اج خولا نے نہیں جانا اج تینوں خولا لئی قانون بدلنا پائے گا اج تینوں خولا دیاں سنیاں پین گیاں اگر تو نے میرا مقدر نہ بدلا بتا تیری کامل رضا کس لیے ہے اگر تیرے در سے یوں ہی لوٹ جائے یہ در کس لیے ہے یہ گھر کس لیے ہے ربا میں نہیں جانا رو رو مر جانا خولا نے تیرے بوئے تے اللہ کنجو بہا بہا مر جانا ہے آج تینوں قانون اتارنا پڑے گا امی ایشا فرما دیا میں قربان جاوا اپنے رب دیا قدرتا تو اور جیڑیاں گلہ ایشا حجرے دے نال والے کونے وچ نہیں سن سکی میرے رب نے رشتے کھولا دیا سن لیا اللہ پاک نے فرمایا نبی پاک دی پیشانی تے ترینیاں آئیاں فرمایا کھولا ادھر آئے نا جی اللہ دے پیغمبر قد سمع اللہ قول التي تجادلك في زوجها وتشتكي إلى الله والله يسمع تحاوركما إن الله سميع بصير خولا تو انج منائے اپنے رب نو تو اے میں رب دے سامنے فریادہ رکھیاں میں خولا کوئی عورت نو ماں کہہ دے میں رب نے قانون بدل دیتا ہے او ماں نہیں بن جاتی خولا ہاں کہ او فدیہ ادا کر دے وے یا روزے رکھ لوے یا غلام آزاد کر دے وے یا مسکینہ نو کھانا کھلا دے وے او کنیا سندا ہے ساری کائنات دیاں سندا ہے او قال ربکم دعونی استجب لکم لوگو میرا اللہ ساری کائنات دیاں سندا ہے ایک بی بی دی داستان انج دی نہیں آئی کئی مجبور عورتیں اس کائنات تو گزر گئیاں عورتیں اس کائنات تو گزر گئیاں اس تو بھی زیادہ مجبور نے اور گزریاں میں تنگیاں آ گئیاں حالات مارے آ گئے لوگاں نے مخالطہ شروع کر چھڑیاں بیگانے بن گئے نے لوگاں نے دشمنیاں پا لیا صحیح البخاری اندر 439 نمبر روایت صحیح البخاری دی ماں عائشہ فرما دیا نے ایک کالے رنگ دی بی بی ہے مسجد نبی دیاں صفائیاں پیاں کر دیے رنگ اندہ کھڑا ہے ماں عائشہ دے خجرے اندر آکے شیر پڑیا کر دی اور سرخ موتیاں والے ہار والا دن کتنا عجیب ترین دن سی اور کتنا عجیب ترین دن سی سرخ موتیاں والے ہار والا دن امی فرما دیا
میں انہوں آکھیا بی بی تیرے اس شیر مگر کوئی راز ضرور ہے، بی بی تیرے اس شیر مگر کوئی گل ضرور ہے، میں انہوں داسنا تے کہن لگی ماں جی اے گل اس وقت دیئے جس وقت میں مسلمان نہیں ہوئی سا، ماں جی میں کہ علاقے اندر کس چودھری دی غلام سا، ماں جی انہیں میں انہوں آزاد کیتا تے آزاد کر کے اپنے گھر وچ لونڈی آزاد کر کے اپنے گھر دی غلام بنا کے انہیں آزاد کر دیتا تے میں ملازم بن کے اندے گھر دے برتن پیشاب کرنیاں، میں اندے گھر دیاں روٹیاں پکانیاں، میں اندے گھر دیاں صفائیاں کر دینیاں۔ ماں جی ایک دن انہاں دی نویں نویں لی دلخن آئیے، انہیں اپنا سرخ موتیاں والا خار مینوں پکڑایا ہے۔ میریو بہنوں عقیدہ اتنا قیمتی ہے کہ عقیدے تو بچے قربان کر دیا کرو، عقیدے تو مال قربان کر دیا کر، عقیدے تو دولت قربان کر دیا کر۔ نوجوانہ عقیدہ اتنا قیمتی ہے، جان جاتی ہے تے چلی جائے پر عقیدہ نہیں جانا چاہیے۔ ماں جی انہیں ہار مینوں پڑھایا ہے، کہن لگی بی بی لے میرا ہار پکڑ لے، میں نہا کے واپس آ رہی ہاں تے آ کے تیرے کولو ہار لے لواں گی۔ ماں جی میں ان دا ہار پکڑ لیا ہے، وہ نہان چلی گئی، آسمان تو چیل آئی، انہیں ہار چکیا تے لے کے چلی گئی۔ اے عورت نہا کے واپس آئی تے میں نو کہن لگی بی بی لیا میرا ہار میں نو دے دے۔ ماں جی میں انہوں آکھیا نانا بیٹا ہار تے چیل لے کے چلی گئی ہے، انہیں آکھیا کدی انج بھی ہویا ہے، چیلاں بھی ہار لے کے گئیاں نے، چیلاں بھی ہار چک کے چلیاں جاندیاں نے۔ انہیں اپنے باپ نو دسیا بابا اس عورت نے میرا ہار چھپا لیا ہے۔ ماں جی اس علاقے دے سردار نے مینوں قریب بلایا تے مینوں کہن لگا بی بی ہار واپس دے دے نہیں تے پنڈ دے فلاں چوک اندر تیرے جسم تو کپڑے اتار دیتے جان گے، بی بی تینوں برخ نہ کر دیتا جائے گا، لوگاں دے کول تیریاں تلاشیاں لے لیاں جان گیاں۔ آئے کنگا اوئے کم مکلوڑ گنج والیا اسی کیوں نہیں غریباں دیاں عزتاں نو عزتاں سمجھ دے، منڈی ساتھ گائیں تو آن والیا اسی کیوں نہیں غریباں دیاں تیاں نو تیاں سمجھ دے۔ میں ماننا ماں لکھاں دیاں کوٹھیاں میں فرق ہو سکتا ہے، میں ماننا ماں جدادہ میں فرق ہو سکتا ہے، میں ماننا ماں مربیہ میں فرق ہو سکتا ہے۔ دولت نشی اندر انہیں بیوش ہو گیا، سانو عزتاں دا پتہ ہی کوئی نہیں رہ گیا۔ اور جڑی عزت لکھاں دیاں محلہ وچ رہن والی بیٹی دیئے، وہ یا عزت ککھاں دی کلی وچ زندگی گزارن والی تی دیئے۔ غریباں دیاں عزتاں نو عزتاں سمجھیا کرنا۔ ماں جی جدوں نے گل کی تھی میرے پیراں تھلوں زمین نکل گئی، ماں جی میں پریشان ہو گئی، میرے دل اندر خیال آیا جے تیرے جسم تو کپڑے اتر گئے بی بی تیری عزت دا جنازہ نکل جائے گا، تیری عزت کا کھرول جان گے۔ ماں جی میرے دل اندر اچانک خیال آیا جدو اس پنڈ والے تے کوئی مشکل وقت آندا ہے، اوئی اللہ ہے جنوں آواز مار دینے، اللہ انہاں دیاں مشکلاں ٹال دیندا ہے۔ میں کیوں نہ اس اللہ نو آواز مارا تے میں دل اندر اللہ نو آواز ماری، اللہ مینوں نہیں پتا تسی کتھے رہندے ہو، اللہ مینوں نہیں پتا تہاڈا ٹھکانہ کی ہے، اللہ میں تانوں ویکھیا نہیں، میں تانوں جاندی نہیں ہاں، انہاں ضرور پتا ہے جدو اس پنڈ دیاں لوگاں تے کوئی بڑی مصیبت آندی ہے اے تانوں آواز مار دینے، تسی انہاں دیاں پکاراں نو سن دے ہو۔ اللہ آج میں غریبنی تے مشکل وقت آ گیا ہے، اللہ حالات بڑے ماڑے آ گئے نے، جے میرے کپڑے اتر گئے تے میری عزت دا جنازہ نکل جائے گا، عزتاں والیا عزت بچا لے، عزتاں والیا عزت بچا لے۔ ماں جی میں اللہ نو آواز ماری اپنے دل اندر، اور چودھری دے نمندے میں نو چھک کے لے جا رہے نے، اور زیادہ جننے تے چھکن اندر کامیاب ہو گئے نے۔ ماں جی وہ میں نو لے جا رہے نے، اچانک آسمان تو چیل آئی ہے، انہیں ہار سٹیا تے چلی گئی ہے، میں ہار چکیا تے چودھری دی تلی تے رکھ دیتا ہے، لے پھڑ چودھریا تیرے نزدیک سہار دی قیمت ہے، غریبان دی عزت دی کوئی قدر و قیمت نہیں، ساڑھی عزت دا تو
نو خیال ہی نہیں دولتاں والیو غریباں دیاں عزتاں نو اپنیاں عزتاں سمجھیا کرو غلاماں تے ملازماں دیاں تیاں نو تیاں سمجھیا کرو ماں جی میں چودھری نو کیا شکر اس اللہ دائے جنہوں زندگی اندر پہلی بار بلایا ہے انہیں پہلی بار میری عزت بچائی ہے جنہوں رب عزت دے بے ساری کائنات مل کے انہوں ذلیل نہیں کر سکتی اب بولو عزتہ کون عطا کر دائے اللہ عطا کر دائے بڑی محبت دا پیغام نادان کو اس بات کا بالکل نہیں پتا وَتُعِزُّ مَن تَشَاءُ وَتُذِلُّ مَن تَشَاءُ نادان کو اس بات کا بالکل نہیں پتا وَتُعِزُّ مَن تَشَاءُ وَتُذِلُّ مَن تَشَاءُ اللہ کے حضور یہ ہوتا ہے فیصلہ وَتُعِزُّ مَن تَشَاءُ وَتُذِلُّ مَن تَشَاءُ اگر تم جہان والوں کو نیچا دکھاؤ گے بے داغ صورتوں کو جو شیشہ دکھاؤ گے آئے گی اس وقت آسمان سے یہ صدا وَتُعِزُّ مَن تَشَاءُ وَتُذِلُّ مَن تَشَاءُ اور مسند احمد دے حوالے نال گل کریے ماں جی رات پئیے میں اس پنڈ نو چھڑ دیتا ہے جتھے عزت دی قیمت ہی نہیں اتھے رہ کے کی کرنا ہے اتھو دیاں روٹیاں دا کھا کے کی کرنا ہے ماں جی ساری رات میں صبر کیتا تے پچھلی قرآن دا وقت ہے ایک جگہ تے خیمے لگے نے میں خیمے نال چھپ کے بیٹھ گئیاں اس خیمے وچوں ایک نوجوان نکلے آئے جنہیں کنہ تے خط رکھے نے آواز نو بلند کر دائے اللہ اکبر اللہ اکبر ماں جی میں سمجھ گئی ایتے او صلی نو آواز مار دینے جنہیں آج میری عزت نو بچایا ہے جنہیں آج میری عزت دا خیال رکھے آئے ماں جی میں سارا واقعہ انہوں نے سنایا اور کوئی عام لوگ نہیں اور نبی پاک دے صحابہ نے میں نو لے کے مدینے اندر آ گئے نے میں ساری بات اللہ دے نبی نو سنائیے نبی پاک نالے سن رہے نے نالے روئی جا رہے نے میرے آقا دیاں آنکھیاں برس پئیاں آقا فرماند نے بی بی گھبرانا نہیں آج تو بعد تیرا شہر شہر مدینہ ہوئے گا تیرا گھر مسجد نبوی ہوئے گا بی بی پریشان نہیں ہونا ایک گل کیوں بنی ہے وَقَالَ رَبُّكُمْ ادْعُونِي اسْتَجِبْ لَكُمْ جوانو اے سبق یاد کر کے لے جاؤ میرا واس چلے میں ہے توڑیاں پیشانیاں تے لکھ دے ماں تاکہ لنگن والے لوگ پڑھن تے پتہ لگ جاوے آواز کنوں مارنی ہے میرے اللہ نو آواز مارنی ہے مسجد نبی اندر کر مسجد نبی وچ کر ملیا کیوں وَقَالَ رَبُّكُمْ ادْعُونِي اسْتَجِبْ لَكُمْ اور جب مسجد نبوی کے مینار نظر آئے جب مسجد نبوی کے مینار نظر آئے اللہ کی رحمت کے آثار نظر آئے مسجد نبی وچ جگہ مل گئی کیوں ملی آواز رب نو ماری ہے مشکل وقت اندر امی ام سلمہ بیان فرما دیا نے صحیح مسلم دی 918 نمبر روایت امی فرما دیا نے لوگو میرا خامد ابو سلمہ دنیا تو چلا گیا ابو سلمہ فوت ہو گیا
میں بڑی پریشان ہاں تے نبی پاک کو لائیاں سونیا میں بڑی پریشان ہاں محبوبہ میں بڑی پریشان ہاں بڑیاں تنگیاں آ گئیاں حالات بڑے مارے آ گئے میرے آقا فرماندے نے ام سلمہ تو پڑھیا کرنا اللہم اجرنی فی مصیبتی و اخلف لی خیرم منہا ام سلمہ تو اے دعا پڑھ دی ریا کر ماں ام سلمہ فرما دیا نے میں نبی پاک دی دسی دعا صبح بھی پڑھنیاں رات بھی پڑھنیاں صبح بھی پڑھنیاں شام بھی پڑھنیاں نالے میرے دل اندر خیال آندہ ہے ام سلمہ ابو سلمہ تو بہتر اور کون ہو سکتا ہے ابو سلمہ تیرا خیال رکھیا کردہ تو ابو سلمہ دا خیال رکھ دی فرما دیا نے میں رب نو آواز مار دی رہیاں میری قسمت دا ستارہ انج دا چمک جائے اللہ پاک نے قدرت دیا کاغذات فیصلہ کر دیتا ہے ام سلمہ تو آنی ابو سلمہ تو بہتر کون ہو سکتا ہے جا میں تنوں دی عزت آبرو بنا چھڑ آئے جندے ورگا ساری کائنات وچ آیا ہی کوئی نہیں جندے ورگا میں بنایا ہی کوئی نہیں ایڈا ساری کائنات دا پیغمبر ہے وَقَالَ رَبُّكُمْ دعونی استجب لکم ان الذین یستکبرون عن عبادتی سیدخلون جہنم داخرین ایک آخری عورت دا واقعہ سناوا اس عورت دی گل نہ کراں میری گل مکمل کیویں ہوئے گی اس ماں دا تذکرہ نہ کراں میری گل مکمل نہیں ہو سکتی ماں عائشہ رضی اللہ تعالیٰ عنہ امی عائشہ تے مشکل وقت آ گئے روایت صحیح البخاری اندر 2661 نمبر روایت امی عائشہ فرما دیا نے نبی پاک نے غزوے تے جانا ہے آقا پاک نے قرآ ڈالے آئے پورا عائشہ تے نام دا نکل آیا ہے نبی پاک نے فرمایا عائشہ تیاریاں کر لے اسی جنگ تے جانا ہے ماں فرما دیا نے میں تیاریاں کی دیاں میرے واسطے ایک ہودج تیار کیتا گیا اندے وچ مینوں بٹھایا جاندا او ہودج چک کے تے اٹھ تے رکھ دیتا جاندا امی فرما دیا نے اسی غزوے تو واپس آ رہے ہیں رستے اندر کافرے نے پڑاؤ ڈالیا لوگ رک گئے نے میرے ہودج نو اٹھا کے تھلے رکھ دیتا گیا ماں فرما دیا نے میں قضاء حاجت واسطے چلی گئی جدوں میں واپس قافلے دے قریب آئیاں میں ویکھیا ہے میرا ہار ہی مینوں کوئی نہیں لبدا تے میں ہار واپس تلاش کرن چلی گئیاں اما فرما دیا نے صحابہ نے ہودج چکیاں ہے سواری تے رکھ دیتا ہے اس دور اندر عورتاں دگنیاں پتلیاں ہویاں کر دیاں خوراکاں زیادہ نہیں ہویاں کر دیاں سن امی فرما دیا نے قافلہ روانہ ہو گیا میں ہار لب دی رہیاں جتے کافرے نے پراؤ ڈالیا ہے میں اتھے آ کے لیٹ گئیاں کیونکہ پیچھے ایک نبی پاک دا ساتھی ہے ہندہ نا جناب صفوان بن معطل رضی اللہ تعالیٰ نو ماں فرما دیا نے صفوان بن معطل دی نبی پاک نے ڈیوٹی لگائی ہے قافلے دیاں ڈگیاں چیزانو چوک کہتے قافلے والیوں تک پہنچاندہ ہے پیچھے ریس مانو چوک کہتے قافلے والیوں تک پہنچا دیندہ ہے اندے مالکانو دے دیندہ ہے فرما دیا نے میں نیند آ گئی ہے ایسا سو گئی ہے میں نونگ آ گئی ہے تے پردے دیا تا اترن تو پہلے جناب صفوان بن معطل نے ماں عائشہ نو ویکھیا سی دوروں ویکھیا پردے نے انا للہ و انا الیہ راجعون ماں فرما دیا نے میں سنیا تے بیدار ہو گئی میں اٹھ پئیاں جناب صفوان بن معطل نے اپنی سواری نو بٹھایا ہے اندے اگلے قدمانو دوریاں کر چھڑے آئے اما فرما دیا نے تاکہ اسے دوسرے مرد دی میں ضرورت نہ پوے سواری تے سوار ہون لئی میں خود ہی سواری تے سوار ہو گئیاں جناب صفوان بن معطل نے سواری دی مغار نو پکڑے آئے اللہ دی قسمیں اس تو بعد صفوان بن معطل نے ایسا نال گال نہیں کی تھی ماں فرما دیا نے مدینے دے قریب آئے تے اسی قافلے دے نال مل
گیا کئی برباد ہو گئے برباد ہونے والے کئی چلے گئے جنہ برباد ہونا سی کئیاں دیاں زباناں کھل گئیاں اے شدید عزت دے گلاں کرن لگ پے ماں فرماندیاں نے ایک ماہ تک میں بیمار رہیاں تے مینوں نبی پاک دی محبت ہی نظر نہیں آندی نبی پاک دا اگلا پیار ہی نظر نہیں آندا نبی پاک دیاں اگلیاں محبتاں ختم ہو گئیاں نے صرف نبی پاک آمدے نے پوچھ دینے اچھا طبیعت کنج دیئے جی اللہ دے محبوب بہتر ہے نبی پاک چلے جاندے نے اما فرماندیاں نے ایک ماہ تو بعد میں سیدہ مستہ رضی اللہ تعالیٰ عنہ دے نال باہر قضائے حاجت لی جا رہی ہوں میں مستہ نل جا رہی ہوں مستہ نو ٹھیڈا لگیا کہنے لگیاں تا عیسیٰ مستہ تو ہلاک ہو جائے مستہ تو برباد ہو جائے میں آکھیا نا مستہ تو انہوں نہیں پتا مستہ بدری صحابی ہے بدر والے ہونے جنہ دے اللہ پاک نے گناہ معاف کر دیتے نے بدریاں نو انج نہیں کہی دا بدریاں تیرا راضی ہو گیا ہے ایسا والیو دعا کریا کر تیری تے میری عزت تے کس غیر دی زبان نہ کھل جاوے اللہ دی قسمیں زہر دے پرے خنجر بھی انیاں تکلیفاں نہیں دین دے جنیاں لوگاں دیاں زباناں تکلیف دین دیاں نے اللہ دی قسمیں تلواراں دے واراں دیو زخم نہیں لگ دے جڑیاں لوگاں دیاں زباناں دے زخم لگ دے نے تے مینوں میں مستہ نے آکھیا نہیں بولیے ایشا تینوں نہیں پتا تیرے خلاف تے منافقاں نے محاذ بنا لیا ہے جدوں میں گل سنی ایشا دے قدمہ تھلو زمین نکل گئی بیٹیاں والیو دعا کریا کرو اللہ عزت دی حفاظت فرمائے فرماندیاں نے میں کرم درائیاں تے میں رات بھی روندی رہی اگو دن بھی روندیاں گزریا اگلی رات بھی روندیاں گزر گئی تے میں نبی پاک کھڑوں اجازت لے کے اپنے گھر اندر گئی میں امی رومان آکھیا امی تسی نبی پاک نال گل کرو نا ایشا اے جان بڑی اچھی ہے تے اسی گل نہیں کر سکدے بابا صدیق تسی آکھو نا نبی پاک نو اپنی بیٹی دیاں صفائیاں دیو نا سونیا ایشا نے جوانی چڑھ کے بھی پہلی نظر پائیے تے اپنی جان محمد تے پائیے ایشا دیاں نظرہ تے کسے غیر محرم نو تکیہ بھی کوئی نہیں صدیق آندنے بیٹی اے جان بڑی اچھی ہے اے تے گل کریے تے اللہ ملزایاں تے برباد کر دیندہ ہے اسی نہیں کہہ سکتے نبی پاک میرے گھر اندر آئے آقا فرماندنے شاہ کوئی غلطی ہو گئی ہے تے اللہ کڑو معافی مانگ لائے اللہ پاک کنو معاف فرما دے گا امی فرما دیا نے اور جڑا رکیا ہنجوان دا سمندر ہے انہوں ایک منو کنارہ ملیا ہے ریکھاں دیاں سو جاری ہو گئے نے ایشا روندی ہوئی چار پائی تے ڈگ پئی ہے سونیا سارا مدینہ گل کہندہ پر تسی نہ کہندے سونیا سارا مدینہ گل کہہ دیندہ اے ادھر جناب نبی پاک صلی اللہ علیہ وسلم فرماندنے ایشا کوئی گل دسنا سونیا میں کی کہنا ہے میں تے ہو کہنا ہے جو باپ یوسف نے کیا سی میں نے یوسف علیہ السلام دے باپ دا نام یاد نہ رہ گیا انما اشکو بسی و حزنی للہ وقال ربکم ادعونی استجب لکم اج سبق یاد کر کے لے جاؤ اس مجلس دی اندرو اج نایتانو پکا کے لے جاؤ تے میں اللہ پاک نو آواز ماری میں نو انہا پتا سی ایشا تیریاں صفائیاں آسمان تو ترن گیاں پر نہیں سی پتا ایشا تیری برات اندر رب قرآن بنا کے اتار دے گا اللہ پاک نے سورہ نور دیاں 18 ایتاں دا ڈبٹا بنایا ماں ایشا دے سر تے پا چھڑیا فرمایا سبحانک ھذا بہتان عظیم محبوبہ توڑی ایشا پاک ایشا تے بہتان لگ جائے اے کیوں اتری صفائی وقال ربکم ادعونی استجب لکم اے دکھیو تے پریشانو اے بیمارو تے مریضو اے تنگیاں اندران والیو اے جنہ دے گھر وچ غربتاں نے ڈیرے پال ہے وہی پریشان اپنی بیٹی دے عزت دے معاملے اندر وہی پریشان اپنے کاروبار دے معاملے اندر اللہ پاک نو آواز ماریا کرو واما ایشا تیری عظمت دے کیا کہنے محبت دا پیغام دے کے گل مکائیے آقا
دے پسینے نو امی احسان صاف کیتا آقا دے پسینے نو امی احسان صاف کیتا تائیوں شادی چادر دا مہکار بڑا سونا اج شاید تو مولا نے دتیاں صفائیاں نے اج شاید تو مولا نے دتیاں صفائیاں نے میرے سونے دی بیوی دا اردار بڑا سونا وقال ربكم ادعوني استجب لكم ان الذين يستكبرون عن عبادتي سيدخلون جهنم داخرين نبی پاک نے دسیا ہے منگیا کرو رب کو منگیا کرو آواز ماریا کرو رب نو ماریا کرو آخری صدامت میرا سلام بڑی محبت دا پیغام نبی دی عظمت اندر شان مصطفیٰ کانفرنس اندران والیا جند جان جندے نا لوڑا ہوندہ نام محمد سوڑا جند جان جندے نا لوڑا ہوندہ نام محمد سوڑا انج رکھے رب نے نا جڑ کے میرا کب دا برا کہ بنا سن کے میرا کب دا برا کہ بنا سن کے اونا ورگا بلا کوئی ہونا ہوندہ نام محمد سوڑا جند جان جندے نا لوڑا ہوندہ نام محمد سوڑا کی بحث پہ کر دیو شاناتے انہوں ستے رب آسماناتے انہوں ستے رب آسماناتے اور جڑا فلکاں دا بنیا پرونا ہوندہ نام محمد سوڑا جند جان جندے نا لوڑا ہوندہ نام محمد سوڑا سنانے انشاءاللہ نماز دکھنا ایک بج کے 4 منٹ ہو گیا نماز دا بھی وقت ہو گیا اور آخری ایک فرمائش پوری کریے تے گل ختم کریے سارے جنگ دے معلم میرے مصطفیٰ جنہ پتھرانو کلمہ پڑا چھوڑ آئے اور سارے جگ دے معلم میرے مصطفیٰ جنہ پتھرانو کلمہ پڑا چھوڑ آئے رب دی جنت نو راستہ ہے جاندہ کڑا ساڑھے مرشد نسانو وقا چھوڑ آئے اون دی تعلیم دا ہے اثر دوستو اے جو صدیق بنے ابو بکر دوستو اون دی تعلیم دا ہے اثر دوستو اے جو صدیق بنے ابو بکر دوستو سارا کنبا قبیلہ تے دینار و زر سونے
مدنی تو جس نے لوٹا چھوڑ آئے سارے جگ دے معلم میرے مصطفیٰ جنہ پتھرانو کلمہ پڑا چھوڑ آئے. انہی انشاءاللہ زندگی دے پھر کر ایک اعلان سنو. 26 فروری بروز سوموار انشاءاللہ العزیز کل بعد نماز مغرب جامعہ رحمانیہ وساوے والا اندر ایک عظیم و شان بڑی ہوئی پیاری بہت بڑی پیاری کانفرنس منعقد کی دی گئی ہے انشاءاللہ العزیز. صحیح بخاری بچیاں دی ختم ہوئی ہے. اس عظیم موقع تے نماز مغرب تو فوراً بعد ارشاد الحق اسی حافظہ اللہ آپ فیصل آباد تو درس بخاری ارشاد فرمان گے. عبدالصمد پشاوری صاحب اور انشاءاللہ العزیز جماعت دے بہت بڑے عالم سید سبتین شاہ نقوی حافظہ اللہ آپ سرگودہ اور بڑے ہی پیارے عالم بڑے ہی پیارے کوئر رنگی باز والے محترم جناب بنیامین عابد صاحب آپ اکاڑا محترم جناب عبدالرحیم کلیم صاحب آپ ڈیرہ غازی کا اور میں فقیر بھی ہوتے حاضری دیاں گا. اللہ توڑے سب دی محبت قبول فرمائے. وقت نکال کے تشریف لے کے آیا جے اور الحمدللہ اے اوہی دار ہے جتے میں فقیر نے علم حاصل کیتا ہے. ساڑھے ماں باپ دیاں دعاواں پہلے اللہ دا فضل ہے پھر ماں باپ تے استاداں دیاں دعاواں اور محنتاں نے اپنے بچیاں اس ادارے اندر داخل کواؤ. قاری شکیل صاحب نے نظم پڑھیے اے بھی ماشاءاللہ اس ادارے دے طالب علم نے میں بھی اس ادارے دا طالب علم ہاں. اے اللہ دی بڑی وڈی نعمت ہے اللہ نے توانو اور قاری فہیم صاحب بھی اس ادارے دی طالب علم نے الحمدللہ. اے اللہ دی فضل نہ اس توڑے سامنے بیٹھے ہیں بوٹے اتھوں دے نے اپنی اولاداں نو داخل کرواؤ جو سنے اور سنایا اللہ عمل دی توفیق عطا فرمائے. وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین. بیٹا الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین. اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انکا حمید مجید. اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انکا حمید مجید. ربنا ظلمنا انفسنا وإن لم تغفر لنا وترحمنا لنکونن من الخاسرین. اللہ اسی گناہگار خطا کار سیاکار اللہ تسی رحیم اللہ کریم اللہ صفتاں دے لائق اللہ ساڑیاں گناہاں وال نہ ویکھیا جے اپنی رحمت وال ویکھ کے سانو معاف فرما دیو. میرے اللہ جتنے بیمار نے گھر اندر یا ہسپتال اندر اللہ سب بیماراں نو شفا عطا فرما دیو. اللہ جتنے مومن مرتے عورتاں دنیا تو چلے گئے اللہ سب دیاں قبراں نو جنت دا باغ بنا دیو. اللہ جنہ ساتھیاں نے آئی دی اس مجلس نو سجایا انتظام کیتے تمام کیتے جڑے ساتھی وقت نکال کیا ہے اللہ بالخصوص میرے بھائی اویس عثمانی صاحب انہوں دے احباب جماعت اللہ میں دعا کرنا وہاں اپنے بندیاں دی محنت اپنی بارگاہ اندر قبول فرما لو. اللہ جڑے توڑے بندے اس گھر نو آباد کرن اندر لگے نے اللہ ان دے بدلے اندر تسی انہاں دے گھرانو آباد فرما دیو. اللہ میرے بڑے کی پیارے بھائی برادر اکبر قاری محمد فہیم وڑائی صاحب اپنا وقت نکال کے آئے بڑی محبت کرنے والے اللہ میرے علاقے دی شان ملک پاکستان دی جنجال اللہ ہر روز توڑے دین دی دعوت دے رہے نے اللہ شیخ دی عمر اندر برکتاں عطا فرما دیو. اللہ ساڑے دین دا کام کرنا اپنی بارگاہ اندر قبول فرما لو. میرے اللہ کئی پاک بران توڑی رحمت نو ترس رہے نے اللہ جنہ کو اولاد نہیں نیک دے نرینہ اولاد عطا فرما دیو. اللہ جنہ کو بیٹا نہیں بیٹے والی نعمت عطا فرما دیو. اللہ جڑے بیٹی نو ترس رہے نے اللہ تیاں رحمتاں ہوندیاں نے بیٹیاں نال نعمت عطا فرما دیو. اللہ جنہ کو تیاں نے تیاں عطا فرما دیو. اللہ میرے ملک پاکستان دے خالتے رحم فرما دیو. اللہ اس ملک نو عمر بن خطاب دیاں لوڑا نے اللہ کوئی عمر بن عبدالعزیز عطا فرما دیو. میرے اللہ جو منگے او بھی عطا فرما دیو جو نہیں منگیا بہتر بن منگے عطا فرما دیو. سبحان ربک رب العزت عما یصفون
وسلام علی المرسلین والحمد للہ رب العالمین.